الدعاء لإخوتنا وسادات. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معنا حتى تسكنه ارزاقا طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد وال محمد سارے مومنین آمین آخو. یا رب محمد وال محمد صلی علی محمد وال محمد واجل فرج آل محمد. یا کاشف الکرب عن وجه الحسین اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین. یا صاحب الاثر و زمان یا صاحب الاثر و زمان یا صاحب الاثر و زمان ادرکنی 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 بے حق مصائب شریکت الحسین، ادرکنی بے حق رضا شریکت الحسین، ادرکنی بے حق جدت کل مظلومہ سلام اللہ علیہ. حسبی اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر. مل کے صلوات پڑھو خاندان زہرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات الصلاة والسلام على إمام المظفر وشجاع الغضنفر قاسم طوبى وسكر قاتل المرعب والانتر فاتح البدر الأواد بير العالم والخيبر قال النبي في شانه زربة علي في يوم الخندق افضل من عبادة السكنان. الصلاة والسلام على آل الطيبين الطاهرين المعصومين. أما بعد، قال الله تبارك وتعالى في كتاب المحكم وكتاب المتقن ولله الأسماء الحسنى فأتوا بها وذر الذين يلهدون في أسمائه سيجزون ما كانوا يعملون. حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير. صلوات. صلوات ایسی پڑھو پڑھن کی تے دل لاکھے. ارباب دانش، ناموس ملت، کنیزان سیدان، میں اپنے بیان تو میرے دعا کردا خالق اکبر بتصدو کے چہاردہ معصومین علیہ الصلوۃ والسلام تسا تمام اہل ایمان و اہل ولادہ غریب نینوادی عظیم مجلد تشریف لایا منظور فرمائے. خالق اکبر بانی مجلس دے نیک مقاصد پورے فرماوے. خالق اکبر حقیقی سلطان و ذاکرین جناب سید امیر حسین شاہ صاحب اللہ مقامہ مصور غم سلطان و ذاکرین سید صابر حسین شاہ صاحب اللہ مقامہ بحر و مصائب سید و ذاکرین
سید عاشق حسین شاہ صاحب اللہ مقامہ جڑے ان وگلی دی پہچان ہیں اللہ انہیں عظیم متا خانے دے درجات بلند فرمائے. میں اپنے برادر محترم سید امیر عباس شاہ صاحب اپنے عزیز گرامی جناب عامر عباس دے خلوص و نوازش دا انتہائی شکر گزار ہاں جنہیں دی پیور خلوص خواہش اور کاوش دے نال تسا عظیم مومنین دی زیارت دا شرف نصیب توقع رکھ رہا ہوں. جڑے جڑے مقام تے تشریف فرماؤ سلیمان طبیعت ابو ذر دیہ مقداد حیثیت میسم مزاج بن کے سماعت فرمیسو الواح قلوب تے میرے الفاظ لکھن دے نال نال تھوڑا تھوڑا اتنا بولن دی کوشش کرے سو تاکہ میں کوئی پتہ چلتا رہے میں سوچن والے وچ نہیں میں ولایت دے منن والے وچ پیا پڑتا. اگر جناب دے مزاج گرامی تھکن دا شکار نہیں تو میں محدود اور مناسب وقت دے اندر کچھیا دے عظمت ولایت تے گفتگو کرنا چاہتا. میں عزیز موضوع ولایت دے انتخاب کیوں کیتے کائنات وچ کوئی شے خرید کرو ان دی خاطر دولت دا ہونا ضروری ہے بولو آسانی ہرانا زبان حرام نہیں. اگر کوٹھی خرید کرنی ہے دولت دا ہونا ضروری ہے جائیداد خرید کرنی ہے دولت دا ہونا ضروری ہے پراپرٹی خرید کرنی ہے دولت دا ہونا ضروری ہے نویں گڈی خرید کرنی ہے دولت دا ہونا ضروری ہے مگر عقیدہ ولایت دی خاطر دولت دا ہونا ضروری نہیں بندے دا حلالی ہونا ضروری. توجہ ہے تفصیل دا ٹائم ہی نہیں میں تارے سامنے عظمت ولایت قرآن وچ ثابت کر دی کئی کچھ شک ہووے قرآن ممبر تے منگاؤ آیت ترجمہ تفصیل دا میں زامنا توفیق ہدایت تے منگنی ہے. اگر سب کچھ ٹھیک ہووے میں تیرے کولوں کچھ بھی نہیں منگدا تیرے کولوں ایو کچھ منگدا علی کو ایویں من جویں اللہ چاہتے. بسم اللہ تمام اعمال بھی حلال ہے یہ مانے دے جسم تمام اعمال مانے دے جسم عزیز نماز روزہ حج زکات تمام فروعات یہ مانے دے جسم علی دی ولایت روح ہے. ہر چہرے دو تے میری نگاہ ہے وہ خطیب ہی نہیں ہوندے جڑا سامنے دے چہرے دا پڑھے دیکھنا چاہنا گلاب کیڑے چہرے تے کھل دے تنور کیڑے چہرے تے بل دے کیوں یہ تہار کہیں دا بولن مقدر بھی نہیں علی دی ولایت پچ دی حلالی کوئے تمام آمان مانے دے جس بولو علی دی ولایت روح ہے. میرا دل چند مثال دے میں میری قوم دے چھوڑے بچے کو سمجھ آ جاؤ میں جناب دے سامنے بلندا بیٹھا تو سا کچھی دے بادشاہ لوگ بولن دے بھی شہنشاہ ہو تے چپ دے بھی بادشاہ ہو میں تیرا مہمان ہم چند منٹ دارا تے فکر بھی آنے دا. تمام آمان مانے دے جس علی دی ولایت روح ٹھیک ہے میں بلندا بیٹھا جسم تے روح دا کنیکشن بحال ہے سمجھ آ گئی. ہن میری روح نکل جائے ہن میرا بیٹا بھی میں کو ہاتھ لاوے بیانا نے اوندو تے غسل میں سبیت واجب نہ میں تو نہ تھکڑا نہ آ سکتا نہ بولن دا جکشت آ سکتا میں تو ممبر تو لفظ بھیجنے کیوں جڑی قیمتی شہر نکل گئی ہے اور ماں کو سنا رہا نا لوگ جڑی قیمتی شہر ہے نکل گئی ہے ہم منکر ولایت علی تک وہ سمجھ نہیں آئی. اگر جسم دے وچ روح نکل جائے وہ جسم بیکار ہے جڑے عمل دے وچ علی دی ولایت نکل جائے
پردہ سلامت میں مطمئن ہو کے بیا پڑھ دوں جڑے عمل دی چوالی دی اپنے اپنے محلے دا خیال رکھے جڑے عمل دی چوالی دی ولایا نکل جائے بولو وہ عمل بیکار ہے اہل بیت دے منانے والے لوگ بیٹھے ہو عظیم عزادار چہرے میرے سامنے تشریف فرمائے جعفری صاحب پانی طاہر بھی ہے متار بھی ہے ملنگا نہ متار نہ بسم اللہ پڑھے لکھے لوگوں یعنی پانی خود بھی پاک بولو پاک کرن دی صلاحیت بھی رکھ دے تاری بڑی ہمت ہے تاری عظمت کو سلام گرمی بہت زیادہ ہے تارا ای ٹائم ذکر سننا تاری عظیم سعادت دی معراج ہے دیکھنا میرے پاس ہے پانی خود بھی طاہر طاہر ہون دی صلاحیت بھی رکھ دے ہوں ابال لگ رہے اگر کئی مرکز دے وچ کئی خوہ دے وچ کتا گر جائے ہوں بولا بے شک دا فقہ اہل بیت دا مسئلہ ہے ہوں نماز وضو کرے سو جڑے چپ کیتی بیٹھے ہو جناب کے کیا ہے میں نہ بولو اب ہمیں بالکل نہ بولو فقہ اہل بیت دا مسئلہ ہے مخدوم صاحب پہلے کتا کڈھو مقدار مطابق پانی کڈھو وقت وضو چاہے دے ہر چہرے تے فردان لکڑی دی نگاہ ہے وہ تے کو اجا پتا نہیں چلا اگر خود وچوں کتا دا نکلے خوب پاک نہیں تھی دا اگر تیرے جسم دے وچوں بغض علی دا نکلے تیرا دل پاک ہی نہیں تھی تھکتے نہیں لگے ایک شہر ہے چھوے بارے سے قرآن دے کول سوال کیتا سورہ دار پڑھیے سننے بیٹھ شاہ جی سورہ دار پڑھیے مولا اللہ پیا فرمینے حل عطا انا الانسان ہن من الدار لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفہ امشاجا نبتلیے فجعلنا سبیا بصیرا توجہ ہے اللہ پیا فرمینے شرفا دا مجمع مرتضی میں ادب دے نال ترجمہ کر رہے پہنچنا جناب دا کام ہے تو سام بھی حلالے اوکھا کام کر رہے دے بیٹھ کے سو کے کام کو شروع کر رہے سر بھاری ہے سر حلے دیو زبان حلاؤ دیکھو مانا دے علی پڑھ کے دے اتبیل ہے او مومن زبان حلاوے آدھے مولا اللہ پیا فرمے دے میں انسان کو آبے ذلیل دے بھی چوبے دے تمام کو سمجھا گئی میں زیادہ تشریح نہیں کر سکتا اِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ اَمْشَاجًا نَبْتَلِيهِ فَجَعَلْنَا سَمِيعًا بَصِيرًا انسان دی خلقت قطرہ آب ناپاک دی وچ سر اٹھا میری اکھ وچ اکھ وا سہلا دے مولا جدا انسان مجلس کو سمجھا کرو جدا انسان دی خلقت نجا سے جنت پاک مقام جدی خلقت نہیں جیسے پاک مقام دے چھو ویسی کی وے اور جڑا نہ مولا میں کو دکھ ہو سی سائل دا سوال ہوں کے فتح بچہ مال امام موسکرا پہ دیکھ کے فرمان سائل جد سوال کی تھی میں امام لسا چند چیزیں کو پاک کر دینے مولا فرمان اگر کپڑا نہیں جیسے آسے پاسے نہیں رکھ رہا اگر کپڑا نہیں جیسے ایک پانی پاک کرنے نالائن نجات یہ کچھ فرنٹ لے ہاروں کرنے پچھلے مومنے تک بھی پتھک ہو رہی مگر یہ ذکر بلیدی ہوا زبان جنہ بولن بار ہاتھ چوڑا کو پسند ہوئے کپڑا نجات پانی پاک کرنے دے نالائن نجات دھومن دی ضرورت کو نہیں مٹی تے ٹور مٹی نجات سے دور سمجھے نہ بیٹھے اگر دیوار نجس بھی آنا نے پائپ لا کے دھوڑ دی ضرورت نہیں سورج کا کرنا پاک کریں گے مولا فرمانے نے یہ تو میں امام تک کو مسئلہ سمجھانے اگر کپڑا نجس پانی پاک کریں دے نالائن نجس مٹی تے چور مٹی نجس کو دور کریں دیے دیوار نجس سورج تک کتنا پاک کریں گے سرکار فرمانے جدی خلقت نجس ہے حکومت دار علی دی ولایت پاک ہے
توجہ ہے گھبرا تو نہیں گئے مرے ڈانے دی جیو علی آلے مجلس کو جنت بنا دی تے میرے ڈانے علی دی سارے بولو ڈانے علی دی ولایت تو پاک کرے دی اور جڑے دل دے وچ مرتضا نور ولایت علی ہے او مومن دا مرتبہ کعبے تو ود ہے گھٹ نہیں ہر کچھ بولیں تے کوئی تعجب دے نال بیٹھے شاہ صاحب پٹڑی تو تے نہیں لے گیا نعرہ دی کھاتا لگ نہیں تے سی مومن دا مرتبہ کعبے تو ود ہے گھٹ نہیں بابر ہوائی دانا میرے سامنے اگر میں جھوٹ بولا 12 تے 14 میری شفا نہ کرن ادھر کو بڑی قسم ہے بولو جڑا ایڈی قسم تو بعد وقت بھی شک کرے وہ بھی اپنا پیو گولے مومن دا مرتبہ بیت اللہ تو بات ہے دیکھی میرے پاسے تجھے تصور کرو پہلے نتیجہ کیا دیا مومن دا مرتبہ کعبے تو بات ہے گھٹ نہیں آپ نے یہ کیا دعوے دی دلیل پیش کرنا چاہتا ایک مومن موالی ہے چپ چپا تھا موالی ہے جی میں تو سب بیٹھے ہو کہیں کو کچھ نہ آکھانا نہ موالی کعبے دے قرب دے دعا بیٹھا منگوے مالک تے کو اپنے بیت شرف دے واسطہ میزان رحمت دے واسطہ حجر اسود دے واسطہ صفات مروہ دے واسطہ مقام عرفات دے واسطہ تے کو منا دے واسطہ مقام ابراہیم و اسماعیل دے مدی فلان دعا مستجاب کر عزیز دعا منگا بیٹھا یا ہے گوشے دے بچھو آلے آسمان نشن سید آلے زمین دا ہم جائی لہو دا قسم قلم دا منسوم تورات دا ایلیا زبور دا ہوئی زل دا بصیر پیغمبر دا ناصر اجا سمجھ نہ آئی ہوئی لہجہ کبریا تلاوت مصطفیٰ جبین احمدی دا پسینہ غیرت دا مدینہ اسلام دا کاج نبوت و قدرت دی دھاج معاشر دا چاچ کوشش میں پوری کی بیٹھا تک محنت زیادہ دکھ نہیں پوے اب سننا مگر آج موسمی حالات تھوڑے سے تنگ ہیں دیکھیں میرے پاس ہے حسنین دا پاک بابا مومن دا قریب ہے ایویں بھی آنا نے مونڈے دے ہاتھ رہے تے تاجدار سلونی مسجود فساح تو بلاغت علی سرتاج زہرا انبیاء دا مشکل کشا ایویں مونڈے تے ہاتھ لا کے فرمانن مومن میں علی ولی پی آخدا اگر اللہ کو لو منو آمنی کعبے دا واسطہ نہ دے میں علی پی آخدا اپنا دے جیو علی آخدا بولو تو لے پردے سلام درتے میں دے انہاں دعا دے سکتا انہاں میری شہدہ دی دے بڑے میں علی پی آخدا اپنا واسطہ دے مومن حیران تھی کے لیچے آدھے مولا میں تا گناہگار ہاں میں تا اپنے گناہ کو آپ جا سوڑ دے بیٹھے مولا مسکرا کے فرمین اندرا سوچ کے نسا تینے نال بولن علی زبان کہیں دیئے ادھے او زبان ہے جندو تے اللہ دی صداقت گناہ دے پتہ نہیں رانی بیٹھے ہو جانا رہا مولا فرمین ان میں علی ولی پی آہدا تینہ شرف تینہ مقام بیت اللہ تو ود ہے گھٹ نہیں مرتضی اپنے مقام تو اٹھے ایویں دیکھ کے مولا جیڑا تیرے فرمان دے شک کرے اندے نسب دے شک کرے مگر مولا میں تا گناہگار ہوں میں تا اپنے گناہ کو جاندا مولا فرمانے ذرا جاندا تے ہے نا تے نال بولن والی او زبان ہے جند تے اللہ دی سی طاقت چھڑا دے آ میں تے کو سمجھاواں اللہ نے کعبے دا شرف کدا بلند کیتے سن دے بیٹھے ہمارا دوار کا نہیں بہنا چہرے دو تے ولایت تحریر ہوئے اللہ نے کعبے دے شرح بولو کدہ بلند کی تے آدم اللہ کعبے دے 360 بھت تھا 13 رجب تو تانے نور دا ظہور تھا اللہ نے کعبے دے مقدر بدل لیتے مولا فرمین سوڑا جواب لیتی
مگر ذرا دسا تو سہی علی میں کعبے تک ٹکیا کتنے دکھا رہا جیو ٹکیا کتنے دکھا رہا آدھے مولا ترائے دی بھا مولا دیکھ کے سبنے نے رام ملانی تیری ولایت دوتے تیرے عرفان دوتے علی دی مفتت دی مہارے میں کعبے تک ترائے دی بھا ٹکیا اللہ نے کعبے تک مقدر بدل لیتے کعبے تے ترائے دی بھار ٹکیا موالی دے دل دے چ ہر ویلے رہتا ای دین دی خاطر کہیں نبی دے پتر اتنے نہیں رولے جتنے علی دا شریف تھی رولے بسم اللہ میں بڑا ذکر کروں ای دین دی خاطر کہیں نبی دے پتر اتنے نہیں رلے جتنے علی دے شریف تھی رلے عزیز اللہ تعالی بابے دے درجات بلند کرے عظیم مولا دے بداہن وہ فرمانے ہیں جل توحید پہنچاون والا خاندان وستہانہ تارے کمی بڑھ کے لگ دے جلد کو سمجھ رہی انہیں ہے کر چھوڑی توحید پہنچاون والا خاندان جد وسط ہے تارے کمی مار کے دان دے جد خاندان اجڑے پوتر دا کفا دکھوئے لی کیا بات ہے تیرے روڑ دی پوتر دا کفا دکھوئے لی دی چاہتا بڑا مشکل ٹائم ہے ای ٹائم تیرے رومنا تیری مبتت دی بیراج حسین نی مارا دی ہو بھی یہ اسلام نو بھیڑ بھیرانے دی محنت دا نتیجہ تیرے سوچن کلو پہلے میں اپنے علی کو ممبر پیا دینا یہ اسلام تے نو بھیڑ بھیرانے دا بھی حالا نے بڑا خرچے مگر مزاج دے لحاظ دے نام بھیڑ بھیرانے دے مزاج دے چکڑا بڑا فرق ہا بھیراک اترے بہو لگ دی آئی بھیراک اترے بہو لگ دی بھیڑ کو شرم رو دیتا ہوں ہے جے اترے بہو لگ دی آئی اللہ گواہ اترائی نیو حرم دا تسا دا ہن کئی مومن دا دل لکھے معاف کر دی بھائے جے اترے بہو لگ دی آئی اترائی نیو حرم دا تسا باری اگلا جملہ کھا برداشت کرو سو جے کو شلہ مہوہ دا چھتری شہر بہتر موڑ وہی تا سنے دا نہ بیٹھے سونا سا جوتا ریمیل دا پند بازار دے ہر اوکھے موڑ دے آدھی گئی ہے واہ ہجابا میں کو چادر نو میں رسول دی دیا میں کو چادر نو میری بہت اللہ مرحوم محفوظ درجات بلند کرے ختم مجلس یہ دنیا دے وچ بڑے بڑے خاندان اجڑے آزاداری دی رونق چہرے میرے سامنے بیٹھے یہ دنیا دے وچ بولو بڑے بڑے خاندان اجڑن دے واسطے اجڑن تے بس کوئی 6 مہینے تو بعد کوئی سال تو بعد تھکا ضرور وچ ہے میں کو اللہ دے نال تے دسا کائنات دے کوئی او جی بھین ڈٹھی وے جڑی سال تو بعد وڈی ہوئے تے پھرا سجان دسے اللہ گواہ ہے یہ ممبر حسین دو ذمہ داری دے نال جملہ پیار دا دروازہ وچ اترائے 120 وچ 12 88 وچ 8 اجا کئی مومن کو سمے نہ آئی ہوئے جوان کھن کے گئی ہے جوان مرا کے بلی بیرامن دنار گئی ہے بیرا مرا کے چادر پا کے گئی چادر لٹا کے بلی نانا دے شہر دے باہر ہوائی تک ولی دی تھی دا نوبا سنا ما نانا دے غزد شہر دے نگاہ بھائی تے رو کے آدھی مدینہ تو جد دے نا عرفان علی دی تھی دا نوبا ہے مدینہ تو جد دے نا لا تک ولی نا نانا دے غزد شہر میں اجڑی کو قبول لگا میں تیرے بچ وز کر دے کابل میں جناب حنفیہ کو اطلاع ملی میں میں اندے قریب آگیا اپنے نکھلے سندہ کو ملن دی خاطر علی دا شیر بچنا بھی حالا نے ٹورے اون مقام تے آئے
جتنا شام غریب دا لٹیا سینی بیٹھے صاحب مقتل نے لکھا ہے بارہ سینی استقلال کوٹھے کتنا بابا بارہ سینی علی دا شیر بچرا فندادارا زمین نا وسیوا کئی ویلے سجے رہتے کئی ویلے کھبے رہتے اللہ گواہ ہے کافی دیر جدا سجاڑ نہیں سکے سجاد دے موڈے تے ہاتھ لائے انہیں رو کے آدھے باقر دی ودی حیاتی ہوئی مگو سنگان کے نزا انہا بارہ سینی دی ویچو میری آلیہ بھی مرحبا مرحبا میری شہزادی تنی حکار کہو علی دی دھی ودھی ہے اکھائی میں وچندی میں سامر دے بھر انہیں رو کے آدھے میرا شیر بھیرا بھیر دا صدا میرا میرا زردہ نہ رکھنی ہے میں مکانا جھلے دی رہی ہوں جناب انبیاء دن بہن اللہ دا شکر ہے کہہ دا چھوٹی ہے جناب جناب انبیاء نے آکھا نہ کہہ دا چھوٹی ہے نہیں سین رونی ہے جیوے ساون دے بدل بردن میری سین رو گیا جی میرا شیر بھیرا اور قید دا چھوٹ دی ہے ہے وہ جی دیا دی میں ڈاوی دی مر گئی آویر حسین دی غربت ویچے کئی میل میں ٹھول دی جنہ ماتنی بیٹھے ہو سین رو کے آدھیے میں کو بھول گئی موت عباس بھرا دی جدہ پیش کا چہری کئی لکھ بدما چھتے مجمع ویچ ہکا چادر